میں ویکھنا گرمی دی شدت اج بہت زیادہ ہے حضرات محترم ساڈے کئی بندے انج دے نے انہاں پانی دا کولر بھریا ہوندا ہے مگر پیچھے رکھ لین گے لنگن ٹپن والا پانی نہ پی لوے اللہ دے بندے نیکیاں کمان دا سیزن ہے موسم گرما ایدی اندر کم از کم اور کچھ نہیں کر سکدا تے پانی پلایا کر لوکاں نو اوے محرم دے اندر سبیلاں لا لیندے ہو تے جگہ جگہ تے روک روک کے لوکاں نو پانی پیانا ہے اج پیاس دی وجہ کر کے پرندے مردے پے نے جان مردے پے نے لوگ پیاسے نہیں دے پے نے تے تینوں خیال ہی کوئی نہیں اج کیوں نہیں لاندا رب دے نام دی سبیل اج کیوں نہیں بندہ رب دے اندر کھڑا ہو کے پانی لوکاں نو پلاندا میں تے تانوں نصیحت کراں گا اپنے مقام دیاں چھتاں تے کوئی چھاں والی جگہ بناؤ جتھے آ کے پرندے چھاویں بیٹھ جایا کرن اوتھے پانی کا کوئی مٹکا کوئی جناب برتن بھر کے رکھ دیا کرو جتھوں پرندے کم از کم پانی پی لین اپنے گھراں دے دروازیاں دے باہر کسی چیز وچ پانی رکھ دیا کرو جتھوں کوئی جانور پانی پی لے کوئی پرندہ پانی پی لے اللہ اکبر ہو سکے تے مسلماناں واسطے اللہ دی مخلوق واسطے پانی دا انتظام کریا کر اے چھوٹا جہا عمل نہیں یاد نہ تینوں بخاری وچ لکھیا ہے ایک نچن والی عورت نے ایک کتے نو پانی پلایا تے جناب دے رب نو ایندا پانی پلانا ایڈا چنگا لگیا اللہ دے سارے گناہ معاف کر دیتے نے تے اللہ نے نو جنتی قرار دے دیتا ہے فیصلہ بادیا اوے کوئی کتے نو پانی پیائے رب دی رضا واسطے تے اللہ اونوں معاف کر دیندا ہے تے خیال کرو ہے تو اپنے بھرا نو پانی پیائیں گا اللہ کتنا راضی ہوئے گا اپنی بہن نو پانی پیائیں گا اوے مسلمان دے بچے نو پانی پیائیں گا اللہ تیرے تے کتنا راضی ہو جائے گا اللہ اکبر اور پانی رب دی بڑی بڑی نعمت ہے ایدی قدر بھی کریا کرو پانی نو ضائع نہ کریا کرو اپنی آن والیاں نسلاں واسطے پانی نو بچاؤ اللہ اکبر پانی دا تمام کرنا بہت بڑا عمل ہے فیصلہ بادیا ایک موقع انجدا آیا نا کہ مدینے دے اندر مسلماناں نو پانی پیٹھا پین واسطے نہیں ملدا یہودیاں دے قبضے دے اندر میٹھا کنواں پانی والا تے یہودی جڑا ہے او مسلماناں نو پانی نہیں لین دیندا ٹیکس بڑا لیندا ہے پیسے بڑے لیندا ہے مسلماناں نبی پاک نو شکایت کی تھی اللہ دے نبی سانو فلاں بندہ پانی نہیں بھرن دیندا پیاس دی وجہ کر کے اسی بڑے پریشان پانی دی وجہ کر کے تے نبی پاک فرماندے نے کون ہے میرا یار جیڑا مسلماناں واسطے کنواں خرید کے وقف کر دے وے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ گئے اس یہودی کول او جڑا سودا طے کیتا تے منہ منگی قیمت دے اندر کنواں دے کولوں خرید لے آئے تے حضرت عثمان نے خرید کے نا اللہ اکبر اے نہیں آکھیا مسلمانوں او تانوں 100 روپے لیٹر دیندا سی تے چلو میرے کولوں 50 روپے لیٹر لئی جاؤ نہیں فرمایا مسلمانوں کنواں پانی دا خرید لے آئے تے میں اللہ واسطے وقف کر دیتا ہے لو پانی جنے لینا ہے اوتھوں یہودی بھی پی سکدے نے مسلمان بھی پی سکدے نے چھوٹے بھی پانی لے جاؤ تے بڑے بھی آ کے پانی لے جاؤ نبی پاک علیہ السلام نو آ کے دسیا اللہ دے نبی میں مسلماناں واسطے کنواں خرید کے وقف کر چھڈیا ہے اوے لوگو مسلماناں واسطے اللہ دے بندیاں واسطے پانی دا انتظام کرنا کوئی چھوٹا جہا عمل تے نہیں ہے اللہ اکبر ویر لوکاں نو پانی پلایا کر سیدنا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ نے فرمایا نبی پاک کو پوچھیا اللہ دے نبی سب تو افضل صدقہ کیڑا ہے بہترین صدقہ کیڑا ہے تے نبی پاک فرماندے نے پیاسیاں نو پانی پلانا سب تو افضل ترین صدقہ ہے صدقہ کریا کر حضرت عثمان رضی اللہ عنہ نے لوگاں واسطے پانی دا کنواں خریدیا پھر مسلماناں واسطے وقف کر دیتا اللہ دی رضا واسطے کتنا سخی عثمان ہے رضی اللہ تعالی